پیچھے کر تھوڑا سی. فاتحہ. بسم اللہ الرحمن الرحیم. الرحمن الرحیم مالک یوم الدین. ایاک نعبد و ایاک نستعین. اهدنا الصراط المستقیم غیر المغضوب علیہم ولا الضالین. یا اللہ دل الصمد. یا اللہ دل الصمد. یا اللہ دل الصمد. اللہم صلی علی محمد و آل محمد. دعا ہے پیشوا تواڈا خدا قبول فرما. جتنے قدم نواب کربلا دی صفِ ماتم دے پاسے اٹھائے گئے، ہر قدم تے سائیں صغیرہ کبیرہ گناہ معاف فرما. امام زمانہ شرح صاحب نے صحت دے شفا. کوئی اور مومن بیمار ہے، بیمار کربلا دا واسطہ مولا شفا. میں بھی مولا شفا. تواڈے سامنے بہت اچھیاں گلاں کیتیاں. اس کی ضرورت ہے. جناب امیر فرماندے جیڑا میرا میرے نہ لڑے وہ میرا نہیں. جناب امیر کا فرمان، مولا علی کا فرمان. ولایت یہ نہیں جڑی تو سمجھی بیٹھا، ولایت یہ ہے. حقیقت ولایت نو لوگ سمجھ نہیں رہے. چلی مگر پلی نہ، ولایت اس کا نام نہیں. جناب امیر فرماندے میری ولایت رکھنا ہے تو ولایت علی دھی بہن جا رہی ہے، تین پتہ ہے اگے غلط رستہ ہے، غلط لوگ کھلوتے ہیں جڑے میری ولایت دشمن. ہادی فرماندے اپنے کام چھڑ دے. اس ولایت علی دھی دے پیچھے جو تو میری ولایت رکھنا ہے اپنے اندر، پھر اس ولایت علی دھی دے پیچھے ایویں ٹور جو اس نو بھی پتہ نہ لگے کوئی علی والا پہرے دار میرے پیچھے آ رہا ہے. یہ نام ولایت ہے. جوانی ماں جوانی ماں. بہرحال میرا یہ موضوع نہیں، اور جڑا موضوع ہے اس سے نکلا تو بڑی دیر ہونی. خدا را جڑی گل میں جناب نال کرنی چاہنا، اتفاق کرو اپنے سے. علی دے شیعہ بنو بہتر ہے. وقت بہت بہت اوکھا معصوم دی آمد تو پہلے. ہاں مزید اوکھا آنا ہے، سوکھے دی امید نہ رکھی. جو کچھ پیشوا فرما گئے تو سامنے ظاہر ہوتا. ہاں جو کچھ ہو رہا ہے تیری نا اتفاقی تو ہو رہا ہے. تیرے ہادیاں نو لوگ بکواس کر رہے ہیں، تیری نا اتفاقی تو کر رہے ہیں. ڈوب کے مر جانا چاہیے، اتنے کنجری نچے تو کوئی نہیں پوچھتا. حسین حسین کریے سارے آ جاتے ہیں. یہ تیری نا اتفاقی ہے، اور کی ہے. سر نہ ہلانا، زبان ہلانا نہیں تو سر بھی سنبھال کے رکھنا. خدا را علی دے شیعہ بنو. کہانی پھر بننی ہے. یہ مرشد علی دے بن گئے. کلیاں کلیاں ہو کے جو مرنا ہے تو کسی دے لڑ لگ کے مر کھان بولے تو پہ جاتا ہے.
تیری زندگی ہوئے جڑی زبان نہیں بولدی آیا ہی نہیں بیٹھا بندہ جڑا حق دی آواز آواز نہ کڈے وہ بھی ظالم دی صافی چ ہوندا یا نعرہ نہ بھی لاویں تو میری گزر جائے گی میری گلاں تے اتفاق کر خدا را وقت اوکھا ہے جو کچھ ہو رہے ہے تو ہادی فرما کے گئے ہاں پیشوا کا فرمان ہے ہماری آمد سے پہلے کچھ لوگ ہمیں بھونکیں گے وہ ہمیں بھونک کے اپنی ماؤں کا شجرہ بیان کریں گے تیری زندہ بسم اللہ کرا ہاں پیشوا کا فرمان ہے ہادی فرمائیں وہ بھونکیں گے ہمیں پھر لوگ کہیں گے نہیں یہی ہے وہ ناچنی والے کا بیٹا لیکن تو سائیاں دا بن جائے تو کچھ بھی نہیں ایسے شیعہ نو جا کے زیارت ادھروں نہیں نکل دی جی ادھروں نکل دی پئی تو زیارت آلیاں نو ویکھ کے نہ دی نکل دی پئی ہے کہانی پھر بننی ہے بادشاہ جی ضرورت ہے اپنیاں آزاداریاں اپنیاں لڑائیاں بارگاہ نو تالے لوائی پھرنا بڑی بہادری بھائی خدا را حسین لبان نہ میں کسے پارٹی نہ لاں تو نہ اگیوں پروگرام ہے کسے پارٹی نہ حق دی آواز ہے مدد بھی کرنا ہے نا مدد بھی کرنا ہے سویرے چوک چ کھلو کے بندے نو ویکھ کے تو 200 روپیہ کٹ کے دے دینا یہ 200 نہ کٹ کے دیویں اینو کول رکھ لیں کسے غریب علی والے نو دے دیں مینوں پتہ تسی انہاں گلاں تے واہ واہ کوئی نہیں کرنی مینوں لوڑ ہی کوئی نہیں تیری ماں دی ہادی فرمیندن میرا دشمن قرآن دا قاری ہوئے تیرے بوہے تے آ کے قرآن پڑھ کے منگے نہ دیں ہادی فرمیندن اسائی آن کے بوہے تے آکھے 5-12 دا صدقہ دے کچھ ہی نہ دے دیں کتھے جگدہ پھرنا ہے تیری زندگی ہوئے پتہ نہیں کیڑے کہانیاں تو جڑے بندے دی زبان نہیں ہل دی دار سنبھار کے رکھی ناتی باندھا نہ لڑن تے کم آئے گی اسائی تیرے دروازے تھے آن کے 5-12 دا صدقہ منگے دے دیں ہادی فرمیندن ساڑھے دشمن نالو ندی چ سٹ دیں او چنگائی جڑا بندہ اجاں تائیں گونگا ہو کے بیٹھا تا میرے چہرے نو انج تکدا پیا جس طرح میں بندے مار کے پیچھے آیا کھلوتا ہے وہ تیرے اپنا نصیب ہے ہادی فرمیندن جڑے دشمن نو دائے گا وہ رج کے سانوں پہنکے گا تیرا کتوں لگ جائے گا تیری زندگی ہو گئے ہادی اللہ امام حسین زیادہ عزت دے گئے میں نے پتہ نہیں کتنے کھلار لیا لوکاں نے یا کی نہیں پیا بولدا کو موت دا ڈر آئی علم مولا علی دا ہے بادشاہ دا علم ہے مولا علی فرماندن جیڑا بندہ موت تو ڈردا میرا شیعہ ہی نہیں میں تینوں دکھا دینا ہادی فرمیندن مرشد علی فرماندن بادشاہ فرمیندن جیڑا موت تو ڈردا ہے اسی بندے مجلس سے ویکھے کوڑیاں پیچھے بیٹھے تو گھر بیٹھا جا کے لین کی آیا بیٹھا ہے ہادی فرمیندن موت تو جیڑا بندہ ڈردا ہے وہ میرا ہے ہی نہیں میرا اودے نال واسطہ ہی کوئی نہیں پوچھیا گیا مولا موت تو جیڑا ڈردا سمجھ نہیں آئی سرکار فرمایا موت کس نو آکھدے اس آکھیا مولا تسی دسو سرکار فرمایا میری ملاقات نو موت آکھدے
جڑا بندہ میری ملاقات نہیں کرنا چاہتا ہے وہ کتھے بیٹھا ہے، وہ کتھے بیٹھا ہے حلا تیرے پتران دے شہروں نہیں جڑیاں گلانا بیٹھا سب بولو سب بولو جوانی نصیب ہو بھلا انہیں پتران دے شہروں نے علی دے شیعہ بانا یا مرشد علی دا تے بانا گلہ نال نہیں عمل نال جناب امیر فرماؤں دے نا ہم نے بتایا وہ ہے ہادی فرمائے دے نا ہم نے بتایا تیرا مرشد علی فرما رہے ہیں ہادی فرما رہے ہیں ہم نے بتایا وہ ہے ہادی فرمائے دے نا ہم نہ بتاتے اس کا پتہ نہ چلتا گونگا ہے وہ بندہ جدی زبان نہیں ہلی آ ولایت نو سنا ماں ولایت کنو آکھ دینا ہادی فرمیندے نا ہم نے بتایا بادشاہ دے ماتمی چپ کر گئے تو دکھ لگے گا وہ ہے اگر ہادی فرمیندے نا ہم نہ بتاتے اس کا پتہ نہ چلتا اگر پیشوا فرمیندے نا وہ تو ایک چھپا ہوا خزانہ تھا میں بندہ بیکھنا ہے جیل امدہ علی ولی اللہ پڑھے تے سڑک تے کھلوتا بھی نہ بولے اکبر دے بابے دی قبر تے مگنا ہونا بندے نہ لے آکے نہیں مگدہ ہوتا نیتی بیٹھا ہے تو قضا نہ ہو سی ہادی فرمیندن وہ تو ایک چھپا ہوا خزانہ تھا شادی ایک 70 تیری نگری جا کے لگا ہادی فرمیندن وہ تو ایک چھپا ہوا خزانہ تھا پیشوا فرمیندن اس نے چاہا ہم نے نہیں اس نے چاہا ہم نے نہیں اس نے چاہا میں ظاہر ہو جاؤں ہم نے کر دیا سب بولی اچھی بولی اچھی بولی تیرے پتران دے شہر ہونی بچیاں دی زندگی ہونی جی بسم اللہ کرا جی بسم اللہ کرا تیری جوانی سلامت ہوئے نا اس نے چاہا اس نے چاہا اس نے چاہا میں ظاہر ہو جاؤں ہم نے کر دیا ایتھے ہاتھ رکھیں کئیاں دا ککھ نہیں رہنا تو کئیاں دا بہت کچھ بن جانا ہادی فرمیندن جب ہم نے اس کے کہنے پہ اسے ظاہر کر دیا پھر شک کرنے والوں نے ہم پہ شک کیا بندہ بکھا کڑا چپ بیٹھا جی بسم اللہ کرا پتران دے شہروں نے پھر شک کرنے والوں نے شاہ جی مرشد علی پچاؤن واسطے ایڈا گردہ ہونا چاہیے دا مرشد علی ایک سیکنڈ چھ نسلان دے پتے دس دیں دا ہادی فرمیندن جب ہم نے اسے ظاہر کیا پھر شک کرنے والوں نے ہم پہ شک کیا تو زندگی بولے تو قبر دی سامی تک بولے اس 70 دا مول علوینو نہیں ملنا بابا جی دعا بھی داد بھی تو آڈے کو لئے 70 دی لینے ہادی فرمیندن جب شک کر ہم نے اسے ظاہر کیا پھر شک کرنے والوں نے ہم پہ شک کیا ہادی فرمیندن جب انہوں نے ہم پہ شک کیا پھر ہم نے ان کے سامنے اس کو سجدہ کیا اچھی بولی رہ نہ جائیں کتے
جی بابا جی بابا جی بابا جوانی نصیب جی بچیاں دی زندگی ہو پتراں دے شعر ہونی میں بسم اللہ کراں جوانی نصیب ہوئے پھر ہم نے ان کے سامنے پھر ہم نے ان کے سامنے گل تے اے ماتمی نوجوانوں جیڑی ہون کرن لگا ان کے سامنے اس کو سجدہ کیا ہادی فرمیندن جب ہم نے اس کو ان کے سامنے سجدہ کر دیا پھر وہ بولے نہیں کوئی ہے نہ ہوتا تو علی سجدہ نہ کرتا ہائے ہائے شاعران اردو بندے بڑے پسند ہیں میں تد اردو چ پڑھنا پیا انہوں نے پتہ لگ جائے میں اردو بھی پڑھ لینا ہاں جی میں انہوں ہی مناؤں سارا کچھ تک نہیں بنائی کوئی ہے ایتھے ہاتھ رکھیں جڑا فساد چلدا پیا ہے تو کچھ بندیاں نے کالے کپڑے پا کے ساڈے چ آ کے پایا ہے وہ ساڈے نہیں دور تک ہند سندھ جا رہی ہے ممبر رسول تے آکھ رہے ہیں تائید کریا ساڈے نہیں انہیں ساڈے چ وڑ کے فساد پایا کو کالے کپڑے پا کے آ جائے جدروں مرضی آ میں ساڈے مرشد دا فرمان ہے میں سنیندہ پیا ہادی فرمیندن مجھے وہ نہ کہو میں وہ نہیں جڑا بندہ نہ بولیا اس بندے میرا قتل کر چھوڑیا ہادی فرمیندن مجھے وہ نہ کہو جڑے آن کے راوڑے پاندن علی اللہ سن لے مرشد علی فرماندہ پیا ہادی فرمیندن مجھے وہ نہ کہو مجھے وہ کہنے والا بھی میرا نہیں تو بولی تے بھاوے نہ بولی ہادی فرمیندن کوئی واسطہ میرا اس سے نہیں جو مجھے وہ کہتا ہے اگے پیشوا فرمیندن بس اس کے سوا سب کچھ حامی ہے بولی میں بسم اللہ کرا بسم اللہ کرا تیرے بچیاں دی جوانی نصیب ہوئے تیرے سیرے تیرے وارثانوں نصیب ہوئے جیڑا نہیں اجے تک بولیا اللہ کرے سڑک تو 10 سالہ ہی کوئی نہ چکے جے اپنی لے کے آیا تو پینچر ہو جائے رات تھے کھلوتا رہے جیڑے بندے نے اڈی وڈی گل تے جی بسم اللہ کر مجھے وہ نہ کہو میں وہ نہیں مجھے وہ کہنے والا بھی میرا نہیں اگے ہادی فرمیندن کمل ہی ٹوٹ گئی ہے ہادی فرمیندن بس اس کے سوا سب کچھ ہم ہیں ہم چاہیں دن کو رات کرنا کر دیتے ہائے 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 جوانیاں مانے تیرے پتران دے شاعر ہونی جوانی نصیب ہوئے بادشاہ تیری زندگی دیکھو تو آڈیاں جتیاں دے صدقے ذاکر میں چنگا شرازی صاحب میں نہ منت کی میں ذاکر کو مننگ اللہ جی کم بڑھے اللہ جی بات ٹھیک ہے آج تو بعد رسائی ہو گئی جی ختم ہو گئی گالی ہاں بادشاہ دی مجلس سے جو آدھن بھائی مان لیا جی ٹھیک ہے اردو چ پڑھیا تو منیا پنجابی چاہنے میں نے کدھی نہیں آج دی مجلس دا پھر عظیم جملہ ہم نے بتایا وہ ہے پھر ہم نے ظاہر کیا تیسری گل نہ بولی بادشاہ فرمیندے پھر ہم نے اسے بچایا میرے بادشاہ بیٹھے ہیں جنہ دیاں جتیاں دے صدقے چ میں ذاکر ہوں ہم نے اسے بچایا
ਉਹਨੂੰ ਜਿਹੜਾ ਬਚਾ ਰਿਹਾ ਹੈ ਉਹਦੇ ਤੋਂ ਬਚ ਕੇ ਤੂੰ ਕਿੱਧਰ ਜਾਏਗਾ। ਹੁਣ ਬੋਲਿਆ, ਹੁਣ ਬੋਲਿਆ, ਉੱਚੀ ਬੋਲੀ ਹੈਦਰੀ। जवानी नसीब हो गई, जवानी माने। इस जुमले की तशरीह न करा, सवेरे फतवे दियां शुरलियां मेरे पिछे, हाला लला लला, राती जेलम च आ हो गए, सुत्तियां उठिया देखना ही नहीं, अच्छा हो गया, चलो सो जाओ। यदि तशरीह कर देना ताकि सुते सुते ही रह जाए, बैठे बैठे ही रह जाए। हैं जी, तकलीफ भी ना होवे, घर भी पूरा हो जाए। जी हाँ, अजकल तकलीफ दी ऐसियां शुरलियां घरों निकल के फीते नूं अग ला के टुर गए, भावें राह च चल जाए। हमने उसे बचाया। मस्जिद साला दे एक कोने च जनाबे अमीर चलदियां चलदियां इंज इशारा किया, जमीन फटी तो विचों एक मुर्दा निकलिया। चलो ए थोड़ा जा ए तारफ करवा दिए मस्जिद साला का। जवार तो काफ़ी बैठे बावे और कई दफ़ा तो जवार बैठे हैं, बादशाह जी बैठे हैं, जवार बैठे, मैं भी कई दफ़ा का जवार। ये मस्जिद साला, इस मस्जिद के विच नबियां दे मुसल्ले, 4 इमामां दे मुसल्ले। बाबा जी मैं गलत नहीं आख रहा, उन्होंने विचों जेड़ा आखिरो ज़मां दा मुसल्ला है ना, आखिरो ज़मां दा मुसल्ला, उसके मुतल्लक मैं इंज पढ़िया, हादी फरमांदे अगर जिंदगी इस मुसल्ले ते बंदा बैठा रहे ना, मौत नहीं आएगी। ओए होए होए होए, लुत्फ ला लिया, लुत्फ ला लिया। हाँ कुमैल तुम कत्ल ना होते, तुम्हें मौत ना आती अगर इस मुसल्ले के उठ के बाहर न जाते। ये जिहड़ी ये साला है ना, मस्जिद साला, ये एक बड़ी नेक पाक औरत से, बड़ी परहेजगार तहज्जुद गुजार औरत जनाबे नूह दे जमाने च। ऐसी गल सुनिया करो, इलम च इजाफा होंदा किते करनी पै जांदी है। वो किबला अल्लाह दे नबी ऐलान किया भी नजात का बेड़ा तैयार है, तो जेड़ा सवार होएगा वो बचेगा, बाकी हर शायद खत्म हो जाए। साला नेक पाक औरत सी, सुनिया नबी को लाई, अल्लाह दे नबी वो जेड़ी तुसी गल आखी तूफान किस ले आना, नबी फरमाया जो थोड़ी जी देर है तू घर चली जा, तो फिर अजा। अच्छा फिर आ गई, अल्लाह दे नबी हुण किन्नी के देर, फरमाया जे कुछ देर है घर चली जा। फिर आ गई, अल्लाह दे नबी तुसी आखिया तुहाडे ते ईमान है, किन्नी के देर, नबी फरमाया घर जाके बह जा, जेड़े वेले तूफान आएगा तैन लै लांगे। बाबा जी गल मैं करन लगा तुहाडी नगरी दे विच, इस गल के पैसे वखरे दो ना दो, सुलह जो हो गई अपनी, हुण तो कोई गल ही नहीं रह गई है। लेकिन गल मैं करन लगा तो मैं ही करन लगा है। वो जनाब आन के बह गई, नबी ने आख्या बह जा आराम ना, जाके लै लांगे तेन जिसले होगा हैं, फटाफट आ जानी है। तो चलो अजे कुछ वो बह गई। बाबा अकमल शाह बादशाह जी तूफान आ गया, हर चीज़ का जोड़ा जोड़ा सवार हो गया, बह गए, तुर पे, इतों तक निजस जोड़ा भी बह गया। हाँ हाँ तारीफ पढ़ लो, सूर तो सूर नहीं, वो बह गए। इंज नहीं तू समझ, वो सूर नहीं, सूर नूं आखिया गल सुन, कभी सूरां नहीं छड्डदी दी हुंदी है तो असीं सूर ही नहीं तो छड्डदी दी कदी। उस आखे मैं किहड़ी सूरां नहीं कीती, उस आख्या वो नबी सददा पिया है, आवाज़ नहीं सुन रहा, डोरा हो गया है, तक नहीं पै रही तेरी, और सद रहा है नबी। उस आख्या आवाज़ भी सुन रहा, डोरा भी कोई नहीं, तक भी पैंदी पई है, साढ़े नालों इस वेले वड्डा पलीत कोई नहीं, तू तो एवं बोली जानी।
وہ اس لیے وڈا پاک اسی اتنے جائیے دھکے دے دے نہ بہن دے اس آخیا آ جا نہ بہن دے تد بھی فائدہ دھکے دے تد بھی فائدہ اس آخیا فائدہ کیویں بڑھیاں دی گل بھی کرنی ہے اس آخیا گل نہیں آ جا فائدہ ہے جی تے بہلن دیتا عذاب تو بچ جائیں گے نہ بہن دیتا اس لعنت تو بچیں گے کوئی آکھے گا تو نہیں نبی سجدہ پیا کوئی بیٹھا ہے کوئی سنتا پیا ہے یا کوئی نہیں میری گل ہر چیز دا جوڑا جوڑا قبلہ بہ گیا جوڑا جوڑا بیٹھا تو نسلیں چلیاں نا ایک جوڑا رہ جاندہ پھر نسل تو بابا جی کوئی نہیں چلنی اس واسطے ساریاں نسل اچھا کشتی ٹور پئی پانی بابا جی او مکان تباہ و برباد کو میرا خیال کچھ 1 مہینے دا پیریڈ بھی سی انجی سی نا لو جی تھی وہ اچھا کشتی ٹور پئی تے پانی جس لے چڑھیا تے ایتھوں پچھوں ایک بندہ بولیا اللہ دا نبی ہاں خیر ہے وہ سالہ رہ گئی نبی فرمایا وہ ایک ہی بنیا گئے وہ رش ہو گیا چڑھاؤں دے بندے یار وہ دینا تو وعدہ سے اچھا ہون کشتی موڑیے تو پھر بھی کچھ نہیں بڑھنا پانی چڑھ گیا پہاڑاں دے اتوں دی آ گیا پانی اچھا ہوں پھر چلو یار بڑی چنگی عورت سی چلو ہوں کچھ اچھا جڑے ویلے وہ طوفان رک گیا نبی فرمایا گل سنو بھئی قصور تے ساڈا ہی ہے وہ آوندی رہی ہے تے اسی کیا لے لو تو وہ سارے آؤ لبیے نہیں لبدا وہ بوئے دے اتنے جائیے کوئی فاتحہ پڑھیے کوئی یار کوئی حق بنتا ہوں میرا مطلب وہ سارے کٹھے ہو کے نبی دے نال سالہ دے دروازے تے آئے تے نبی بولیا بھی اے ہی دروازہ سے سالہ دا اندروں بوا کھلیا تے سالہ نے کپڑے آنا لائے فرمایا نبی طوفان آ گیا جی بسم اللہ کر میرے پہلے امام فرماندن کہ سارے جس کا پتہ نہیں لگے گا سالگیاں کہ طوفان آیا نے چلا گیا ساڈا مومن ہوئے قیامت آ کے چلی جائے گی پتہ ہی نہیں لگے گا مومن ہووے کلیپ کٹ کے نہ سویرے لاؤن والا ہووے ہاں جی مومن ہووے میرا سردار ہے بڑی وڈی بستی ہے بندے بڑی شان بیان کر دینے فلانے دا کلیپ کٹ کے اگے کر دیتا جہان ویکھ دا پیا خیال کرو اپنے گھر دی گل گھر چ رکھیا کرو وہ بندے سارے معصوم نہیں ہوندے کسی ویلے کسی کو خطا ہو جاندی جلے باہر کڈنا تو باہر ویکھ کے کہنے آ ویکھ شیعہ اللہ دا نام جی علی دا شیعہ بڑھو ہاں دند بے شک کڈی جاؤ قبر چونا دند پن کے ہتھی پڑھا دینے جی ہاں جی اتھے قبر چونا سیم کڈ کے پھینٹنا جی ہاں تاکہ کتے فون بھی نہ کر سکو مرشد علی دا بنتے صحیح بننا ہی اوکھا ہے بابا جی وہ سالہ باہر نکلے کپڑے جڑے کوئی آخر کدھر ٹوریے تو کچھ ہیں وہ کپڑے اللہ دا نبی طوفان آ گیا نبی فرمایا آ بھی گیا تو چلا بھی گیا وہ کیا آ بھی گیا تو چلا بھی گیا یہ آیا کدوں تو گیا کدوں نبی فرمایا اتنے مہینے پہلو او تاریخ اس لیے طوفان تینوں ہن تک نہیں آکھیا جیڑا ایسے گل تے نہ بولیا نا مینوں دکھ لگنا اس تاریخ تے اے فرمایا اللہ دا نبی اچھا وہ طوفان سی نبی فرمایا وہی تو طوفان سی کہندی ہاں میں نے ہن پتہ لگا میں مسلے تے بیٹھی ہوئی ساں تے مسلے دا تھلیوں تھوڑا جہا پاسا گلا ہویا سی آئیو میرے اللہ
میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ بابا جہان لکھ دے میں الوی دی 70 دا مول نہیں آئی، بندہ فقیر جیاں کلی چ سودے بڑے نے ہیں۔ نبی جے ویلے آکھیا کہ مسلے دا پچھلا پاسا مسلے تے بیٹھی ساں تھوڑا جیا تھلیوں، کاکھ مسلے دے تھلیوں تھوڑے جے گلے ہوئے، او طوفان اچھا تھوڑے جے کاکھ نبی آسمان دے پاس لے کے فرمایا تسی تے فرمایا سی جیڑا چڑھ گیا انہوں بچا لانگا، باقی کوئی شے بچنی نہیں، نہ سالہ دے گھر نو کچھ ہویا نہ سادہ نو کچھ ہویا۔ اے راست دس فرمایا پوری کائنات لے آکے میرے سونیاں سالہ دے گھر دے وچ وڑ دے، انہاں نو کچھ نہیں ہو سکتی، تینوں پتہ نہیں اے ساڈے 12ویں دی جا ہے جڑی آندی ایتھے ساڈے 12ویں دا گھر بننا ہے جڑا آخری بات ختم ہو گئی، ہم نے اسے بچایا۔ مسجد شالا دے کونے جناب امیر اشارہ کیتا بزرگو، زمین پھٹی پیچھے مردہ نکلے، اس گلیں شروع کی تیاں ادھر رولے پہ گئے، کوئی علی مردہ زندہ کیتا، ہم نے اسے بچایا، رولا پہ گئے، لوگ بھج پائے، حالا ہیں جناب امیر نے او دورو لینا دوڑ رولا آؤندے وے کے سرکار اس میں اشارہ کیتا، اتھے ہی لیٹ گیا، علی دے اشارے تے جیویں زمین کھلی سی نا اویں بند ہو گئی۔ آئے میرے اللہ بابا جی اویں بند ہو گئی زمین ہے، لوگ دوڑے، ہم نے اسے بچایا، لوگ دوڑے، رولا پہ گیا، علی نے مردہ زندہ، علی نے مردہ زندہ کیتا، قریب آئے جناب امیر نے نماز شروع کر دی۔ ہی تو گل سی بولن والی ہے، نماز شروع کر دیتی، مکی بندے کنے آکھیا یا علی بادشاہ تواڈی سمجھ ہی نہیں آئی، بادشاہ او جڑے اوتھے چوک سے کھلو کے بکواس کر دین، آج تے او بھی علی علی کرتے دوڑے سن، تے مولا تسی نماز شروع کر دیتی۔ ہادی فرمایا جڑی گل دا پتہ نہ ہوئے نہیں بولی دا، میں علی نے سجدہ دے کے انہوں بچایا ہے۔ ہائے ہائے یہ سمجھ کر لے گئے ہمرا اصغر کو حسین، یہ سمجھ کر لے گئے ہمرا اصغر کو حسین۔ شبیر سوچیا قید میں مادر سے یہ بچہ نہ پالا جائے۔ واہ واہ جڑے سمجھ گئے ہو، جڑے پہنچ گئے ہو، میں بسم اللہ کرا چاہتا اس ویلے جڑے منگانا آئے بیٹھے ہو، ہائے بالکل کولو سطر شروع پہ کرنا، دھیاں دے پردے ہونے، جی بابا بسم اللہ کرا، اتران دے شعر ہونی، اکھ وسے اس شہزادے دا واسطہ دے کے منگی ضرور، اس شہزادے دا واسطہ دے کے منگی ضرور، پوری ضرور ہو سی، کیونکہ اس شہزادے دا واسطہ شاہ جی میں ایک روایت سے پڑھیا ہے، جڑے ویلے شہزادے دے غم وچ اکھاں وسن تین دا واسطہ دتا جائے، ایک بی بی دھوپ تو اس واسطے تے آمین۔ واہ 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 بھلا ہوئے بھائی جوانیاں مارا چاہا، واہ واہ جڑے ویلے اوکھے ٹائم تے غربت تے ہو کے دیتے نا شبیر، صاحب کتاب لکھتے ہیں شہزادے نے اپنے آپنوں پینگے چنگے رایا، اس پاسے رڑیا جڑے پاسوں پیو دیاں حقلاں پیاں آنیاں، مخدومہ فرمایا اماں فجا میدان ٹر جا، میرے ویر نو آپ ایک باری خیمے آ، فجا ٹر پہ بڑی عبادت کرے سے سین نو منظور ہوا ہے، اتھا آئی
جتھے غربت دیاں حقلاں پہ دیندا شبیر دی دید پہ فرمایا اماں اجا میں جینا میری زندگی سے باہر کیوں آئی ادھی حسین آپ نہیں آئی سردار پردیاں دی بھیجائی ایک گل ایک پیغام بھین دا لے کے آئیاں ایک گل میں تیرے نال کرنی حسین دا پہلے بھین دا پیغام دے شالا گل سمجھیں فرمایا بھین پہ یادی آئی اوکھا باویں سوکھا ایک واری خیمے آ تے فرمایا اماں تو کیڑی گل کرنی ہے کول بہ گئی تے ہاتھ جوڑ کے آدھی حسین میں تیرے نال گل اے کرنی پتر چپ کر کے کس جا میرے سامنے غریب نہ سڑا او تیرا بھلا ہوئے او قبر دا بابا تیرا ماتم قبول کرے او سجاد دا بابا تیرے وین قبول کرے چاہ واہ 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 بھلا بھی تھوڑا جا تھوڑی منزل با جی بسم اللہ کرا ہیں شاہ جی اٹھی کے ٹرے اے تو میں نہیں پڑھیا اوکھا آیا یا سوکھا آیا اتنا میں ضرور پڑھیا ہے جتھوں ٹر دے نا جوانا پیچھے ایک لال لکیر بن دیا او میں صدقے ہوا او میں صدقے ہوا میں بسم اللہ کر رہا جتھوں ٹر دے پیچھے جوانیاں بالکل تھکاوان دا موڈ نہیں دو وین سنا میں لگا ایک لال لکیر بن دی غریب خیمے آیا اماں دی جائی کیوں سڈائی یہ تیڑا نکا پوتر پینگے چین نہیں پیا کریں دا شبیر پوتر نچایا اصغر جی بابا بیٹا خیر ہے پینگے چین نہیں کریں دا آدھا بابا پوتر چھوٹے بھی پوتر ہی ہوں دن پوتر وڈے بھی پوتر ہی ہوں دن بابا ہاں میں چھوٹا لیکن میں علی ہاں آئے بابا میری زندگی چ غریب کیوں سڑایا ہے میں نے ایک باری چاہ کے میدان تے لے جا شبیر آدھا جے لے جا ماں تو کیا کرے سے آدھا بابا تین اکبر جا جوان بھلا دے سا نالے بابا یاد رکھیں کربلا تو شام تک میں نے میدان لے جا یہ ستر سمجھیا کو پڑھن دی لوڑ نہ ہو سی وعدہ کرے نہ کربلا تو شام تک بابا جس دی بھی دید میرے سار تے پوسی نہ ہو تیری بھائن پتھر مرے سی میں پڑھ لیا جو کچھ پڑھنا آج کسی نے سمجھ نہیں آئی میں بسم اللہ کرا میں انج دفاع کرے ساری میں بسم اللہ کرا واہ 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 جی بابا جی جوانیاں مانے او پتران دے شاروں نہیں ہے ہوئے آکے وجہ آدھا کی تھی شبیر ڈٹھے پوترے چھوٹا سامنے ماں منگا کیوں ہے غریب اداس کرتی ماں جی بادشاہ فوجاں چرا لائے کے دینا سواری دینا دعا کرنا تیری سواری بھی کسی نو نظر نہ آسی میں حسین دا وعدہ اہلا پوتر جا وطن چلی جا غریب دا ایک تے بچ پہ پتہ نہیں کربلا والیاں ماما ہی کہتی ہیں ماما ہن اکبر دے بابے دے پاسے دے گیا دی امام بن کے حکم دینا تے ٹرنیاں ایک گل دس وطن جا کے بچ پائے گا یہ 18 سال دے بعد بھی موت ہے 6 مہینے دے بعد بھی موت ہے لے جا جی میں نبی نبھا دے ساں غریب دا لے پھر ملنا ہی مل چمنا ہی چم جڑے لاڈ لڈامنے نہیں لڈا اس جیندہ نہیں بلنا علامہ محمد باقر مجل سے لکھے بی بی پتر نو چایا سکے ہوئے والان دے وچ ماں انگلان دے نال کنگھی دیتی او میں دھیاں دے پردے قربان کران اکھیاں چ سرما پائے جوانیاں مانے میں بسم اللہ کران گرمی دے موسم چ 2 چولے ماں پوائے شبیر تڑپ کیا دن گرمی بڑی ہے بی بی آدھی اسے واسطے پویں دی پنیاں اگر میرے پتر نو ریت تے سمامنا پوے نا میں سن دی پنیاں ریت بڑی گرم ہے چولے 2 حسین کچھ سیک گھٹ جاسی واہ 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 حکیمات میں آؤ اے حاکی جوانا تیرے ماتم دا بیوی آدھی نہ بھی لٹا میں دفن کرنا پوے ایک چولا مڈ کل لے آویں
ایک دا کفن دے وی دوسرا میں ایدی دادی نو ونج کے آگ ساز جوڑا پتر دا سنبھال دیاں تے پردے ہونے ماں موئے پتر دا تات الحنک نہیں والا سنگ دی اللہ نہ کرے کسے ماں دا پتر مر جائے اس ماں نو آکھی تات الحنک والا ماں مر جا سی سیدزادہ پتہ نہیں کتنا کو گردہ ہا علی اصغر دی ماں دا بی بی کالی پٹی لائے کے تے علی اصغر دا تات الحنک والا میں لگیے تے اصغر دے لب حلن فرمایا ماں ولا دے رومی نا آئے او حاجرہ باہر آئی کھلو دے واہ واہ ہر بندے گالی نہیں سمجھی نہ کی پڑ گیا تیرے سامنے واہ واہ جی بسم اللہ لے اکبر دا بابا سیدادہ کوئی گل کرنی ہے پتر نہ کر میں امام ہو کے آدھا پیاں بولے گا جڑی گل کریں گی جواب دے گا شاہ جی یہ او شہزادہ ہے جندہ جنازہ آمنا ہے یہ او شہزادہ جندی ساری زندگی سفران چی گزر ہے بابا جی یہ ساری زندگی جوانی ماتم کرنا یہ ساری زندگی سفر چی گزر گئی میں پڑھ لیا جو کچھ پڑھنا آج کسی نے بادشاہ سمجھ نہیں آئی اللہ اکبر ہیں میں بسم اللہ کرا انجے ماں نے چاہیا جڑا امام فرمایا کارگل بولے گا امیں بی بی نے چاہیا اصغر میڈا لال میڈی حسرت آئی تو بولیاں بولیں میں سنا کی میں بولیں دا اچھا اصغر کچھ منگ ماں تو تے پردیس سمجھ کے نہ منگی تے پوچھ کے منگی میں عمرال قیس دی دھیاں میں شہزادیاں ٹردہ تپیاں ایک باری منگ اصغر آدھا منگاں ڈیسیں فرمایا پوچھ کے منگ اصغر آدھا پھر اماں منگدہ میں یو کو چاند میں جیڈا اوکھا بھی مری جان وحر نامی ہائے پتہ نہیں کتھے بیٹھے نے کچھ بندے پتہ نہیں کیڑی سوچ کچھ بندے بیٹھے نے میں بسم اللہ کرا میں جیڈا اوکھا بھی مری جان میں مریندیاں ویک کے وحر نامی اللہ اکبر بی بی انج دے کے فرمایا اکبر دا بابا ایک منت لائیں میدان تک ایمیں چاویں میں نے پتر دا منہ نظر آندہ رہ جائے مکہ تمہیدہ جھولی پھیلا جے رات اس ویلے تائیں آیا بیٹھیں کہ کوشش کر جھولی بھر کے اپنے گھرانوں کو بے اولاد منگ لائیں قرضہ ڈیمڑائی منگ لائیں کسے مصیبت چے منگ لائیں میری بھی ایک نیک دعائے مولا پوری فرماویں اللہ اکبر دھیاں دے پردے ہونے ہائے ہائے میدان آئے کچھ 17 چھوڑ دا بیاں مجبوری ہے میدان آئے سیدادہ جے پھر سن سکتا تو سن میدان آن کے شبیر نے آکھیا ہے اصغر کان لا کے سن کے پیادن اصغر نے کان لایا تا آواز پیاندی اکبر مرا کے ہائے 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 او ویکھو قرآن میلہ کر کے ٹریا میں تو تیرے ڈر تو 17 چھوڑ دا پیا سر جھکالا جدی ہائے ہن نہ نکلے سر جھکالا تیری بھی چھوٹی اولاد ہو سی نہ ہو سی تو دی بہن ضرور ہو سی اللہ اکبر او ویکھ اللہ اکبر شبیر ادا بولنا لے قرآن دا آخری ورکے آئے بڑا تسا ہے انہوں ایک گھوٹ پانی دا ڈیو آکھے آئی تے سن 70 آدھے منگے تے ڈے سن پانی آپ پی منائی بہانہ بال دا کردہ پیا اس ویلے شبیر پتر دے پاسے دے کیا دن اصغر تو دس اکبر مرا کے کوئی پیو پانی پیندا ہے
آدھا بابا مینو بلند چاہ میں پانی منگا ایک قوم سرو لگیا قیامت تک وین کر کے روندی راسی رومی تے بھاوے نہ رومی شبیر نے چاہیا ہے پتہ نہیں سکی ہوئی زبان کی میں تالو نال جدا کر کے علی اصغر نے آکھیا لوگو تیسرا دن میری ماں دا کھیر مک گیا ہے اٹھا پیر زمین تے مارے نا خدا جاندہ ہے گھوڑیاں نے پیر زمین تے مارے پرندیاں دی پرواز رک گئی ہے پورا ماتم شروع ہویا شبیر دا نکا پتر پانی پہ مگ رہا ہے اللہ جاندہ نبیاں مسلح چھوڑ دیتے نا شبیر دا نکا پتر پانی پہ مگ رہا ہے جوانیاں مارے فوجیاں وردیاں لہا کے زمین تے سٹیاں او خدا تیرے تے لعنت کرے جنگ جوانہ نہ لوندی اے بالے اے پانی پہ منگدا ہے غریب ادا زیادہ نہیں منگدا اتنا دیو میڑیاں ترائے انگلی پانی تر دی بھلا ہوئے بھلا ہوئے بھلا ہوئے او جوانیاں مارے واہ واہ اے ہوئی حق وجڑا ادا کی تیئے میں بسم اللہ کراں اللہ اکبر دھیاں دے پردے ہونے عمر ابن سعد شمر کو لائے یہ بے غیرت اپنے خیمے چو ستا پیا منو ہن روایت دے جملیں احسان کے موڈا ہلائے اٹھ جتی ہوئی جنگ ہر گئیں ہیں حسین فوجہ ساد لیاں نہیں فوجہ نہیں سدیاں بیر نکل شبیر دا نکا پتر پانی پہ مگ دائی اور فوجیاں وردیاں لہا کے سٹیاں نے تڑپ کے اٹھیا حرمل دے نیڑے آیا ہے ادھا وڈا تیر اندازیں اس بچے نو تیر مار جڑی جاگیر منگ سے میں تینو لے کے دے ساں آنکھیں آئی تا پردہ نہ پا خدا جاندہ ہے اس بے غیرت نے جاگیر دے لالچے چے وہ تیر جایا ہے جڑا جنگاں چے تیز رفتار بھج دے گھوڑیاں نو ماریا میں بسم اللہ کراں ہن سر چاویں سیدزادہ ہن 70 الوی آکھیں لگا ہے میں نو قرآن دیتیاں پارا دی قسم زیدی سائے پڑھتے پایا تو میں سنگا پیا انہاں پڑھیا جڑا علی اصغر نو تیر ماریا ہے مارن دی لوڑ کوئی نہ ہاں کمینہ چاہ کے اصغر دی گردن تے رکھ دائے گا آدھا اس سے دنال رباب دنے کے پتر دی شہادت ہوگا آدھا اتنا بدنی دیر آئی اصغر تلے تڑپ بھی نائے لگنا میں بسم اللہ کرا او پتران دے شار او کبر دا بابا تیرے وائڑ قبول کرے اور سجا ایتھے بہ جائیں جوانیاں مانے میں بسم اللہ کرا جی بادشاہ جی بسم اللہ کرا پتران دے شار ہونی واہ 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 مقدر اس بندے دا جڑا منگ نہ سکیا دھیاں دے پردے جی بادشاہ دی خدا جڑن دے اس کمینے آن کے کمان دے دوئیں سرے ملائے تیر زئی چپائے جوانی دا زور لائے تیر زمین تے ڈٹھائے اس دوسری واری بابا جی تیر زئی چپائے تیر زمین تے ڈٹھائے شمر پیر دی ٹھوکر ماریے ایڈا تیز تیر انداز آئیں یہ فوج بغاوت ہو گئی دوسری واری تیرے کلو تیر زمین تے ڈھاندا پہ انج ہویا کدی نہیں اٹھی کھلائے ادھا آپ چلا مارے تھے آن کے ادھا وجہ کے ادھا وجہ میں تینو کے دساں کوئی ادھا کچھ تے دس ادھا نہیں چل دا پیا کوئی ادھا کوئی وجہ تے دس ادھا میں تینو کی دساں میں چھک دینا ہو اس بال دے گل تے 5 گلان دینا ادھا ادھروں 5 گلان دینا ادھروں خیمہ حل گئے تے آواز آدھی نامار میں تے اجے منتا ہی نہیں لایا حوصلہ کرنا ہے جوانوں حوصلہ کرنا ہے جڑے منگن آئے بیٹھے ہو پتران دے شاروں نہیں بد نصیب بندہ ہو سی جنہوں منگن دا جی بابا جی میرا سردار اللہ جان دے آدھا 5 گل نظر آنے آدھا میں ویداں ایک پردے دارے تے 4 مردین معافی دے منا آدھا ہون میں چک دے میں لگا میری دید پئیے 5واں گولے آئے آدھا میں نبیاں دا سردار محمد حیا کر اندی ماں جہیدیاں منتا ہی نہیں لہایا ماتم نہ کرے زاکری چھوٹے سا بغیرت دا تیر چلا بھامے زہران لگے ادا تیر مار بھامے
محمد نو لگے ادا تیر حوصلہ کرو اس جوان دے ہاتھ پڑو اور تیری زندگی ہوئے اے خرائط آئی محمد دھی دی دیتی ہوئی اے خرائط آئی مسافر آئی شام دی دیتی ہوئی اور تیری جوانی سلامت ہوئے اور جوانی آمانے میں بسم اللہ کر رہا جی بابا جی یہ ہاتھ پڑی رکھی میں بسم اللہ کر رہا تو بھی مانگ انہوں منگن دا والا گیا ہے تو بھی مانگ ان دی پوری ہو گئی ہے تو بھی جھولی بھر لائے اللہ جانتا ہے ہر ذاکرہ ہر جی بابا آنکھاں پھر ایک ستر اس تیسری واری لیا کھئی پھر آنکھ سن لائے اس تیسری واری تیر پایا ہے شبیر ادا اصغر تکڑا ہومی تیر آیا ہی ادا بابا اس ظالم نو آنکھ جتنی چھت دیتی اتنی ہور دے وے بابا میں گھبرا میں نالا نہیں ماتم نہ کرے ذاکری چھوڑے جا لیکن بابا میں نو پہلے ڈسا وہ آیا ہے جیسے پتر دے ہاتھ پائر بدے سیدہ دعو ابراہیم آیا کلائی سیدہ دعو اسماعیل آیا کلائی اللہ جان جی بابا پڑھو سوانو پڑھ لو سوانو اور تیری زندگیوں نے تیرے پتران دے شاروں نے جی بابا جی بابا جی بابا ماتمی نوجوان بیٹھے ہو سیدادہ اے روایت میں کبھی پڑھنا ہونا محرم اچھ پڑھدا ہونا پتہ نہیں دل آنکھ دایا جو پڑھ دے آنکھیں تے پڑھ دینا ماتمی نوجوانوں نے تے کنارے نال گزر جانا جی دسو جڑے ماتمی بیٹھے ہو پڑھا اے علم عباس دا اس دے ہاتھ رکھ کے روایت پڑھن لگا میری شکل بگڑ جائے اگر میں تیرے روامن واسے غلط آکھاں محرم دے بغیر میں روایت نہ پڑھدا سیدہ دا پہ پڑھ اللہ جان دیا ہر مولوی ہر ذاکر ہر وائز گلو سننا ہے علی اصغر دے گالچ شبیر دے بازویت اے بازوچ کیوں لگائے اصغر تے نشانہ ہاں ایڈا تیز تیر چھوڑے آئے اگر حسین بازو اگے نہ کریا جتے تیر ونجیا اصغر نال ونجیا شبیر اگے بازو کیتا ہے اور فرمایا نانا پوچھلا ہے آدھاؤں دا دین بچ گیا ہے میں کنو آکھاں کہ دے ہاتھ پڑھو میں کنو آکھاں جی بابا جی اللہ اکبر جوانی مانے اور کسے غم میں نہ رومیں اکبر دا بابا رومن آلیاں دی ہر دعا پوری کری اجندیاں آنکھاں وسدیاں پہیاں جو منگتا ہے مولا انہوں دے پہ گوری کہ تیرے صغیر دی شہادت جی بابا جی بابا جی بابا جی میں تے پوچھ کے روایت پڑھئے سیدادہ میں تے پوچھ کے پڑھئے تو آنکھیں آت میں نہ پڑھا اللہ جان جی بابا جوانیاں مانو اللہ جان دائے جی بسم اللہ کران علی اصغر دے گانلے شبیر دے بازوے سن لائسے اس ویلے غریب ڈٹھائے اصغر دے لب حل دے پین شبیر کن لایا ہے آواز بیان دیا بابا میری ماں تے راضی ہے سیدہ تیرے بھی صدقے اور تیری پالن آلی دے بھی صدقے واہ واہ آنکھوں تے پردہ نہیں تو چھوڑ دینا جی بابا جی ایک سطر توڑی نظر کر رہا بسم اللہ کرا اللہ جانے پتہ نہیں کہہ دیا صابرہ حسین ہتھاں تے اصغر تڑپ دا پہ آئے غریب چپ کر کے وحدہ پہ آئے نہیں تو میری گلی نہیں سمجھی میں کی پڑ گیا تیرے سامنے کدی پانی دے بغیر مچھلی دی موت ڈٹھی آئی اگر نہیں ڈٹھی قابو کری اپنے آپ آؤ میں دساں پہلا حصہ ترائے حصیاں چ موت پہلا حصہ پانی چ باہر کٹو اچھا اٹھے گی پھر زمین تے جھڑے گی یہ طاقت مک دیے دوسرا
حصہ کسے ویلے سجی کروٹ تڑپ دیئے کسے ویلے کھبی کروٹ تڑپ دیئے جڑے ویلے اے بھی طاقت مک دیئے پھر تیسرا حصہ کسے ویلے منہ کھول دیئے اور کسے ویلے بند کریں دیئے ماتام بارما فرمیندہ ہے میڈا سلام ہوئے اس شہزادے تے جڑا پیو دے ہاتھاں تے کسے ویلے منہ کھولا کسے ویلے بند کریں گا سیدہ اصغرا او میرا وطن دور آئی جی بابا جی بابا تیری جوانی او جوانیاں مانے جی پتران دے شہروں نے جی بابا جی جی او جوانیاں مانے جی بسم اللہ کرا اللہ جاندہ ہے شبیر اللہ اصغر تکڑا ہوئی پتر متیر کڈنائی جڑا بندہ اجاتا ہی نہیں رو سنگیا ہون منگی اصغر آدھا بابا جی میں دلائی کٹ لائے سن لائی سے شبیر نے ہاتھ پایا ہے اللہ جانتا ہے زمین حلیے سیدہ دا اصغر او نبی ڈبیاں دے آئے کھلین آدھا بابا تیری قسم میں نہیں ہلیا بابا زمین ہل دی آئی سیدہ دا اصغر زمین نہیں او تیری ماں خیمے دے دار دے آ رہی اصغر دے بابا اس پاس کنڈ کر لائے جتے ماں بیٹھی آئی بابا میں ایک گل سنی جی بابا جی بابا جی بابا تیرا خیر نہ ویکھاں اور جوانیاں مانے جی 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 سیدہ دا پڑھاں دو روایتاں یا چھوڑ دیں وہاں حد ہو گئی ہے دھیاں دے پردے ہونے جی بابا جی سامہ تیڑا آپ کا ڈھیندا پیاں اگلیاں 17 بڑیاں اوکھیاں اللہ جانتا ہے ہاتھ پایا ہے تے اصغر ہلے آئے جڑا دوجی واری شبیر ہاتھ پایا ہے غریب آگا میں ڈٹھائے کبھی بھی ہے جائیں اصغر دا سینہ ملے آئے ان تیری بھی قسمت میری بھی قسمت شبیر آگا جان کے پوچھے ہے کونے منت لاوے والی اولے اولے آواز آیا حسین اور دادیاں نو پوترے بڑے پیارے ہونے آدھی میں زہرا آیا ماتم نہیں آگا ماتم نہیں آگا میں بسم اللہ کرا اور جوانیاں مانے جی بسم اللہ کرا جی بابا جی بابا جی بابا جی میں اتھا ہی چھوڑ دے منا چاہتا لیکن سید اس میں نو پچھے جا کے آکھے آئے تینو بی بی دی چادر دا واسطائی جڑی جھنگ روایت پڑھی آئی وہ ضرور سنا سید تے آکھے آئے سامنے بیٹھائے اندے آکھر تے سارا مضمون چھوڑ کے اور روایت پڑھدا تے اس تے جنازہ آوائی سی میں تو انو پوچھدا حسین دفن کیتا مسلمانہ رہن دیتا قابو کریو جواناو اپنے آپنو قابو کریو جنہوں ماتم نہیں آندھا دا مقدر آئی جی بابا قابو کری جے مانگ سنگا ہے سیدہ دا دفن جو کیتا ہے خدا جانتا ہے جڑا سران دی گنتی ہوئی آج تیری بھی قسمت میری بھی قسمت سید معاف کرے تو میں نہیں پڑھ گا اگر اجازت ہے تو روایت ضرور پڑھ گا اللہ جانتا ہے بجا تیری زندگی ہوئے جی جڑے ویلے میں آکھاں آج جنازہ اپنے وقت تے آپ ہی باہر آونا ہے میرے پاس دیکھی جی بسم اللہ کرا پتہ ہی نہیں انہوں پتہ ہی نہیں کیڑے کبڑے بادشاہ دی شہادت پہ پڑھ رہا تو جھولی پھیلا جمنگن آیا بیٹھا ہے اللہ جانتا ہے غریب دفن کیتا مسلمانہ رہن نہیں دیتا جڑا سران دی گنتی ہوئی بی بی میں نو معاف کری سائن میں نو طاقت دیوی ایک سید کا حکم ہے میں اس مجمع نو روایت سنالا اللہ جانتا ہے سران دی گنتی ہوئی بغیرت دا شبیر دا نکا پتر کوئی نہیں ایک لئینا دا وہ ٹپے دی گیر نال میں ڈٹھا حسین دفن کردہ پیا لئینا دا گولو معافی دے ورا 40 شامی 80 نیرے کوئی بغیرت سجیوں مرین دائے کوئی لئین کھبیوں مرین دائے کوئی بے
تو سجیوں مرے جی بابا جی بابا جی بابا نہیں بابا جی ایک روایت پڑھنی ضرور ہے آکھیا نے تے آج پڑھنی ضرور ہے میں روجی سیدادہ ایک روایت سیدادہ میں سڑ کے مران اگر تیرے روامن واسطے غلط آکھاں اے اپنے مجمع نو قابو کری پھر ایک روایت میں پڑھن لگا خیمے دے در تے ماں کھلوتی آئی ایک بے غیرت نے نیزہ ماریا اصغر دے جگر جو نیزہ پار آیا اللہ جان جائے چھکدا آیا او ماں وین کر دی آئیے آدھی میرا پیکا وطن ہویا آدھی اصغر تیرا کوئی ماما ہویا آدھی اصغر آدھی انجنا مریجیا آدھی میرا پیکا وطن نیڑے ہوئے وطن ہویا آدھی اصغرہ او میں کھیر پئی بخشے لیا اے او معصوم دا جھولا اے جیڑا پیدل ٹر نہیں سنگیا جیڑا ماں کو مانا ساد سنگیا اس کی میں پانی منگے جیدے خون دے نال ہاں سید نے یارو ریش اپنی کو رنگے جین دی لاش برآمد نیزیاں کی تی کولوں مادہ محمل لنگے ہائے ہائے معصوم اصغر معصوم